سبحان اللہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین وأصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی حمد نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل ذکر امام حسین علیہ السلام اچرل مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ صدارت دی کرسی پہ بہانا لے فخر اہل سنت، مجاہد اہل سنت، استاذ الحفاظ حضرت مولانا قاری غلام نازک صاحب صادقی دامت برکاتہم العالیہ، اور میں کنوں پہلے بہترین سریل انداز دے اندر خطاب فرماوانا لے خطیب پاکستان، فخر اہل سنت، مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد ایاز صاحب دامت برکاتہم العالیہ سونے انداز تو حق اس پاکیں یا تعریفہ سنین، لیکن یارو ٹائم بالکل مختصر ہے، میں کو ٹائم دسیے نہیں جو 5:30 بجے تک تو خطاب کرنے آدھ گھنٹہ ہے یا پکنے تو ہی مختصر ٹائم دے ویچ ذکر تک کرنے، لیکن جی اگر چوب کر بہو تا ٹائم اتنا لگ سے، اگر سبحان اللہ آکھو تا ٹائم اتنا لگ سے۔ یار میں منیندہ جو گرمی ہے، لیکن خدا دی قسم آج تولائی پکھے چل دے کھڑیں چھانتے بیٹھی اون وقت کو یاد نوی کریں دا جدہ امام حسین تتی دھوپتے دین بچا مانڈی خاطر بچے کو ویلا پیا۔ یارو او جندڑیاں گھولے نہ ساڑا حق بن دے انہیں دے ذکر سبحان اللہ تک کروں بیٹھے، نبی سونے دے رنگے ہوئے مختصر آیت پاک تلاوت کی دیم یہ سبحان اللہ کرو دا ترجمہ کتی ہوں سے عرشے والا رب فرمے دے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ مالک الملک مولا فرمے دے جائندہ صبر لا جواب ہو دے انہیں کتے اچھر بے حساب ہو دے وہ مسلمانوں صبر کا جہان کئی ہزارے پر جائندہ مان کردہ سید الابرارے او میرا حسین سرکارے ممبر تے چڑھتے مدنی کھڑے فرمے دل الحسین منی
وَآنَا مِنَ الْحُسَيْنِ فرمائنے لوگو حسین میں محمد وچوئے میں محمد حسین وچوا غلام عرض کیتے کریمہ حسین تنتے وچو ضرور ہے تیرے جگر دا نور ہے تائے کنو بی بی زہرا دا ظہور ہے بی بی زہرا کنو حسین دا نور ہے حسین دا تائے وچو ہومن بالکل آئین منظور ہے لیکن اے جو فرمی دی میں محمد حسین وچوا صحیح ایک ہی میں فرمائنے حسین میں محمد وچوئی میں ہے اون دی میں محمد چو جان ظاہر تھئیے میں محمد حسین وچوئی میں ہاں میں محمد ہوں دے وچو شان ظاہر تھئیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان مسلمانوں نبی صحیح سچ فرمایا کہنا صحیح وہ خدا دی قسم آج جہان دے اندر دیکھو چنگے لوگ بھی ہیں برے لوگ بھی ہیں لیکن جہان دے اندر تو نظر کرتے دیکھ وہ کئی خدائی دعویٰ پیا کریں دے کوئی نبوت دا دعویٰ پیا کریں دے کئی آدھے میں خدا ہاں کئی آدھے میں نبی ہاں کئی آدھے میں مسیح ہاں کئی آدھے امام مہدیاں لیکن خدا دی قسم پورے جہان چ دیکھو امام حسین ہو مندہ دعویٰ کوئی نہیں کرینا یارو کیوں دعویٰ نہیں کرینا اکھے امام حسین اوہو صدا سکدے جیڑا 18 سال دا پتر لیکھے یار دے لا سکدے اوہو حسین صدوا سکدے جیڑا 72 تن کوہا سکدے وہ انداز تک کرو مسلمانوں آج پتر جوان تھی ملا بندہ نگاہ بھی نہیں کرے دا آدھے مکہ نظر لگ بجے وہ یار تیرے میرے پتر تک کوجھے موجھے وہ چندہ پتر مٹھے محمدی شکل ہو سے علی اکبر اتنی سونا صحابہ دل جڑا آتے پان چڑھتے مسجد قدم ٹیکے دا ایویں لگ دا آج مدنی کرم فرمائی کھڑے مٹھا محمد خود مسیح دج قدم پئی کھڑے مسلمان جڑے ویلے سارے آشتے سر قربان فرمایا تیوارا علی اکبر دا آیا آدھے بابا منت لوہا سائیں میں کو موکل جوہا فرمائنے پتر علی اکبر تو تا میرے نانے محمدی شکلیں او جڑے ویلے میں کو نانے دی سکھ ستے دیئے اکھ جو تائیں اکبر دے چہرے تے وے دیئے نانے دی موج لہوے دیئے میرا بچہ گھر دا گھر لٹوا من سو کھائے نانے دی شکل کو میدان بھیجوا من ہو کھائے ہاتھ جوڑتے آدھے بابا کیا تھی پیا جو نانے دی شکالا سائیں میرا نانا محمد اوہد دی جنگ چٹند شہید کرایا جڑا خون بڑھا میری دادی فاطمہ کھوایا سائیں یہ میری دادی کوئی نہیں میری بوا زینب کا موجود ہے فرمائنے پترا تے کو پالانا لیوی بوا زینبے سنبھالانا لیوی بوا زینبے میرا بچہ میں کنو موکل نہ کھل اپنی بوا کنو موکل ون کھل مسلمانوں جڑا علی اکبر سیویں دن
میدان ونجن دی گال دسیں دن بی بی جہن جھوں ڈٹھن آجے پتر علی اکبر تیرے سانگے اپنے بچے آن محمد کو ہی بیٹھیاں اپنی جوڑی لے کے رب دے لئی بیٹھیاں اپنی جھولی بندئی بیٹھیاں ہون تو بھی موکل کھڑا مگ دی روت یاد اممہ جے آج موکل نہ دے سو کل نانے محمد کنے کی میں ویساں دادے علی کو کیا موڑی کھیساں فرمائنے پترا اجازت بے شک دے دیا لیکن ہے کارز کریں دیا میرا بچہ جدہ مدینے کنو ٹوری ہم تیری نمی پوشاک چاہت ٹوری ہم کیوں جو ہر اممہ جدہ پتر جڑے دیئے اندے پر نام جا امیدہ دل وچ رکھے دیئے میں تاکہ ہم مدینے میں ساں اپنے پتر کو گھوٹ بڑے ساں لکھ لکھ خوشاں منے ساں پر جے اوڈے موقع نہیں ملیا میرا پترہ اتنی منت لئی چٹے کپڑے پا گھوٹ پڑھتے تانڈی کھائی اولاد لے توجہ مائنے رکھا ہے کہ اگر دل ٹھروے ول کنجوسی نہ کرا ہے ویارو جرے ویلے علی اکبر جوان نمی پوشاک وٹائیے میرے حسین ہاتھ ڈال دستار بدھوئیے جائیں جائیں دی دید پائیے ساگی شکل میرے محمدی نظر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین شان مسلمانوں اندازہ تھا کرو بچے ویلے تو میں بھی تھا بچے کو گھوٹ بنی دوں انہیں کو نمے کپڑے پویں دوں انہیں کو سیرے پویں دوں لیکن مسلمانوں تو میں بچے کو گھوٹ بنی دوں انہیں کو پرنامن کی دے میرا حسین گھوٹ بنایا دین بچہ من کی دے جیرے ویلے میرے حسین اپنے بچے کو پاگ بدھوئیے ایمیں پہاں کھندئیے فرمائنے پتر علی اکبر آج باپ کو پاگل پاچا آج میرے سینے نال اپنا سینہ رلاچا تائیں بننے تے ولنا کہنی پیو پتر دا سینہ ول رلنا کہنی مسلمانوں جڑے ویلے حسین پتر کو بھاگل پئیے روخا آسمان دے ولئیے آدھے میرا ربا جتنی میری زندگی دی کمائیے ساری تیرے دین دے لے کھیلئیے ربا راضی ہیں کہنا مسلمانوں جیرے ویلے علی اکبر سارے سجنے کم مکلیں دل بھیرا بیمار زین العابدین کنے میں دل علی اکبر بند کرے دا زین العابدین اٹھن دا ارادہ کرے دا بخار اٹھن نہ دے دا علی اکبر رکے نا ادھے ویرا تنگ نہ تھی میں خود بند کرے سا تے قوات بھاگل پیسا جے تانی میرا بھیرا نہ رج سے میدان ہرگز نہ ویسا مسلمانوں جد علی اکبر بھاگل پئیے اندازہ کرو جنہیں بھیرا میں دا پیار ہوئے ایک بیمار ہوئے دوٹھا موت دے تیار ہوئے ویرے دے دل نل کیا گزر دی ہو سے
پہ یار اپنے یار مسلمانوں جڑے ویلے علی اکبر سائیں کل سجنے کنو مکلے دل جڑا سواری تے چڑھن 7 سال دی نکری بھین علی اکبر دی جندہ نا بی بی سکینہ ٹر دی سواری دا واگانچا پکڑیے نے سے آپ فرمائنے میری بھین میں کو میدان بنجر کنو کیوں پی رکیں دی بیتا ٹر گل میں کو کیوں پیچھلے دی روت آجے میرا ویرا رواج مدینے والے بھیڑی دا جڑے ویلے بھیڑی اپنے بھیروں میں کو کھوٹ بڑے دل جڑا سواری تے ملے دل واگا ہاتھ میں چڑھا پہ دل پہلے انعام وصول کرے دل بنجر دے دل میرا ویرا اتنا کربلا ہے اور رب دیکھو مدینے میں چھوٹ بڑھاوے ہاں میری پردیسن بھین سغرا بھی آوے ہاں میرا ویرا پردیسن یاد آیا کہنا اور دیکھو ہم دے ہوئے بھاکل پئی کھڑی ہے سینے ڈال لئی کھڑی ہے آکس ویرا بابا دانی کھینتے ویندہ او پھرا تا بھینی دے مان ہوندل میرا ویرا قدم فرمائی جلو میں نکرانی کنال رلئی جلو تو آکیا بھی میری بھین نارو اماں میں جلدی اوساں اپنی بھین کو گھن ویساں میرا ویرا میری بھین جیا بے ہاں حجویر کو ہاتھ نال سواری تے ملو میرا ویرا جڑا مدینے ویساں کچھ سے میں کنو علی بی بی سکینہ میں تکائنا ہمی جڑا ویر کو گھوٹ بڑھایا ہمی جڑے ویلے سواری تے بلھایا ہمی اپنا بھیرا کیڑا انعام رسایا ہمی سیاں منت لئی بنجو لیکو بھینڈا سرخرو بنائی بنجو آپ سر جھکیں دل چند قطرے بھینڈے دامن دے گریں دل فرمائنے میری بھین آج مائک نہیں ہوئی نامے روت آجے میرا ویرا بھینی نے سامنے کہنی روئی میرا جگرہ بھینی بھیروں میں دادو من کٹا سرے دے اور بھینی کو بھیروں میں نال ڈاٹھا پیار ہوندے چندے ویر مر ونجل انہیں دارو مر نال وپار ہوندے میرا ویرا میرے سامنے نیر وہانا نکری بھیڑا تیری میرا دل دکھانا آپ متھا چمے فرمائنے اماں آج ہنچوں والا انعامے ہندے اتے تسلہ رکھا ہے انعام گھنا جا امیدہ قیامت دی دل وچ رکھا ہے او میری بھیڑ جڑا محشر دا میدان ہو سے کٹھا سارا جہان ہو سے بھیڑی دے انعام رسامہ ڈالا علی اکبر جمان ہو سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین میرے مدنی کریم دے رنگے ہوئے جڑے ویلے ساریاں کنو مکلا گھی دینے بابا حسین آخری بار ہی ٹورن کیتے آئے اندازہ کرو اولاد آلے بیٹھو آج جائیں ویلے بچے گھر کنو باہر ویندن نہ اماں کو قرار ہو دے نہ ابے کو قرار ہو دے دعا کروے ماں پیو کہیں دے نام ماں پیو کہیں دے نام مرن خدا دی قسم یہ پیو ماں
پتے تو ہوں ویلے پمدن فرمائنے جڑا امام حسین اپنے بچے کو روانہ کیتے ایڈو گھوڑا ٹریے ایڈو میرا امام حسین ٹریے ایڈو گھوڑا تیز تھے ایڈو حسین دے قدم تیز تھے علی اکبر دے میں تو گھوڑا بھجایا میرے کنے میں آواز آیا ایک برکے والی بی بی میں کو منہ دکھایا علی اکبر گھوڑا نہ بھجا پچھو دیکھ بابا حسین بھجدام دی علی اکبر تو حسین دا جگرئی او میرا جگرے مسلمانوں علی اکبر لہے بن گھوڑے کنو بابے دے قدم چمنے نے آدھے بابا صابرین دا امام ای آج صبر کیوں نبی کریں دا میرے پچھو کیوں مدی تھوکری مریں دا نیر وڑگن میرے امام دے فرمائنے علی اکبر کاش تو میری چاہ ہوندا میں تیری چاہ ہوندا کاش تیرا بھی کوئی علی اکبر ہوندا او میدان ویندا متائیں کنو پچھویندا کیویں تو صبر کریندا میرا پترا جڑا جمال پتر موت دے میدان بھیجی لے بڑھڑے دل دے بڑھڑے ابے دا دل اوکھا سنبھلی دے مسلمانوں قربان منیا علی اکبر تو مٹھے محمد دی شکل جیرے ویلے میدان چ قدم دی کئیے پورے میدان چ حال چل مچ سبحان اللہ سارے یزیدی حکبے کو آدن وہ برباد تھی وہ عمر بن سعد وہ تباہ تھی وہ ابن زیاد اسا کو آکھس جلو باغی نال لڑنے وہ قسم رب دی سامنے دیکھو ایمیں لگ دے مٹھا محمد لڑنا یا وہ کون دل بتھے سے مدنی دی شکل دے سامنے کون ویسے مسلمانوں جب علی اکبر تلوار چلے دا دشمنے کو گاجر مولی وانگے کوہیں دا دوباری چکر چڑھائیے 200 بندے دی گردن لہائیے واپسی ابے حسین کنے تھائیے آدھے مٹھا بابا ایک گھٹ پانی پلا چھوڑو سارا میدان کل ہے علی اکبر دے لے کھیلا چھوڑو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت حق جاریہ نعرہ حیدری شان حسین مقام حسین عظمت حسین مسلمانوں اندازہ تا کرو وہ جیرا پتر دا آخری ویلا ہووے ابے کنو پانی منگے پانی نہ ہووے ابے دے دل نال کیا گزر دی ہو سے آپ فرمائنے میرا پترا دال سن میرا بچڑا یارا پانی پانی کر میرا دل نہ دکھا ذرا تا چھاتی پا آدھے چٹا میں نگاہ اٹھائیے سیدھی دید محمد دے چہرے تے پئی آنکھیں میں نٹھم مدنی آبے کو سردہ پیالہ چائی کھڑن دوجھے پاسوں علی سیدہ سیدہ زہرا کو کھڑائی کھڑن بی بی زہرا دیے پتر علی اکبر تیرا پانی اندر دیارے تے کو قیدی انتظارے جڑا بحقیقت دکھائیے علی اکبر ونجن پن حسین ہاتھ ہاتھ کھٹے فرمائنے کھڑتا صحیح و یار روکتا صحیح میرے لحظے دا مہمانا یار علی اکبر آج کعبے کنو پانی منگی پانی تا میں کنے کہیں لیکن جڑا بچپانے میں کترہ صدیں دی ہے آکھتائیں ابے دی جڑا محمد ویندی ہے ذات محمد دی سینے لا زبان چسویں دی ہے میری ساری طرح لہویں دی
زبان ای بابے دی آمدہ بچہ بابے دی زبان چوس گل ابے دی زبان دی چوپڑی بڑائی ول حقیقی کو سرور دائی ول مسلمانوں جب آپ زبان چسوئیے مخدوم ولایت دی دھار نکل گئی سبحان اللہ بل نقشہ چھکیں دے اپنے انداز چ بیان کریں دے آدھے آس پیاس دا آب نہ چھوڑیم ریت تتیدہ مرہم جوڑیم چھتری دھوپ والی تان راہی کے جتھیوں سے دل نہ کر ارمان جو دل پر دروہوں کی تو سے روحی ریگستان راول رولگیوں سے مسلمانوں جڑا واپسی علی اکبر دی تھائیے حضور دے رنگے ہوئے میدان دے وچھو آواز آئیے فوز تو بے رب الکعبہ کعبے دے رب دی قسمیں میں کامیاب تھی گیا اور جڑا کچھ منگتا ہم فتح یاب تھی گیا مسلمانوں تاریخ والے مورخین لکھ دل آنکھیں جرے ویلے علی اکبر تلوار چلے دا دشمنے کو کاچر مولی وانگے کوہے دا میرا حسین خیمے کم جھاتیاں پیدا اپنے بچے دی طاقت کھڑا تکے دا لیکن رنگ چہرے دا کہیں ویلے زرد بن ویندہ کہیں ویلے رتا تھی ویندہ سارا جہان کھڑا کھیندہ میاں گھر دا گھر لٹوا من سوکھے سینگا پتر مرا من وڈاؤ کھڑ فرمائنے جرے ویلے پتر دی شہادت تھائیے مسلمانوں آپ دے چہرے گلاب علی رنگ بتائیے لوگیں پوچھے قبلہ عجب رنگے جے تانی پتر جیندہ کہ نئے رنگے وچ رنگ تبدیل تھیندہ جدہ شہادت بچے دی تھائیے تو آدھے چہرے گلاب علی رنگ کیوں بتائیے فرمائنے تو ہاں کچھ سمجھے اساں کچھ سوچے او تو ہاں سمجھے وے سینگا پتر پیا کوہی دے مہی فکر چھم دیکھا قبول تھی دے یا واپس گلی دے او بے نیازی تے دیدان لئی کھڑا ہم اسماعیل نبیدہ قصہ پکئی کھڑا ہم جی میں اسماعیل دے بدلے تھے خود واپس ولیا لاکھ شکری میرے بچے دے بدلے نہیں تھے میرا اصل مال چلیا تے ماہی نال ونج رلیا مسلمانوں جڈالی اکبر کو برچھا مارے نے تیر تلوارہ مارے نے جڈن ڈٹھے گھوڑے کنو آواز دے دے یا بتا ہوا درکنی بابا ہونے کرم فرما میں میری مدد کیتے آپ لنگھا میں مسلمانوں جڈالی اکبر دی آواز آئیے اماں بی بی لیلہ دے کنے پئیے بی بی توڑتے حسین کنے آئیے آدھے میرا سر دا وارثا میرے بچے دی آواز امدی پئیے لگ دے شہادت تھی گئیے سہی جوان پترے مطلع کلیہ نہ چا سکے آنکھیں دار لے جلا میں بھی چوے سا امتحان رلے نبھے سا آپ جہاں جھوڑ چھن آپ فرمائنے بکتے والی وچ میدان پیٹی سجے ہل کئی
کو جان دی تو ہے تیرا رتبہ کہیں تو گھٹ کہیں تو شیر خدا دی منہ ہے میں لاش اکبر دی چیاں دا بہرج کے رسول ہے مسلمانوں جیرے ویلے علی اکبر سجے بے عاشق دی روح تڑپیے آدھے جدہ اکبر سجیا آ بابا اے ڈھٹر پیا پتر علی دا ہاں قدم قدم تے الحمد پڑھدا یارو مظہر ذات جلیدہ تو صبر چا کر میرا صابر بچڑا تے میں چھکڑے پھل برچھیدہ او میں لاکھ اکبر قربان کرا بچ پوے دین نبیدہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ بس میرا سونا اللہ تعالیٰ تو کو سلامت رکھے 5:30 بجے دا حکم ہاں 5 منٹ رہن دین نال دا ساتھیے غریب